میں بھجائے وہ بھنڈا تا کائنی میں ہٹائے وہ ہٹیا تا کائنی تو آجا سن لاون تھی سے ہونے بیکھے دا منگواون تھی سے جنا بی بی سن مارے میرا پتر بیکھا جنا آواز کلنے وچ گئی بارے سچو دی مسدی آئی ہے آکھے آج رب دی ذات مہربان میرے اتے تھئیے مرشد گھروں دا میرے کتے آواز آئیے فرمائنے اماں میں نوکر حاضران حکم کرو فرمائنے بچہ تو بھی ہوئے میرے بچے پسونگن پانی اچھے فرمائنے سردیہ کی رات اوڈو کڑ مرمی برسات جوان سردی دی پروانی دینا سردی دے وچ گارا بڑے دے مرشدی چھت وانجلی میں دے جیڑے ویلے چھت مکمل تھائیے مرشد نگاہ اٹھائیے فرمائنے وندے دا بھی کھائی جد سی پچھے دھار نکل گئے روٹ کھڑا دے کریم جیہیا کہیا تیریا نہ کر یار کریر او جیوے جوڑو اوے تھیا وصل ہم تقدیر فرمائنے جے میرا بھی کھائی اوتھ کیوں کھڑی آوے مرشد کو بھاکل پاچا میرے نال سینہ تارا لاجا جگہ مرید تو چھلانگ لئیے مرشد بھاجتے بھاکل پئیے منہ تے منہ رکھ سینے نال سینہ رضا فرمائنے وَنَفَقْتُ فِيهِ مِن روحی فرمائنے میرا پتر بھی کھا جیڑا کچھ مرشد میرے سینے وچ پاس ہوئے سارا نور ولایتا متے دے سینے وچ مواد ہوئے اوہے میرا بھی سی رحمت اللہ علیہ فرمے دینا وہی نہ سوچی کئے وچ نفسے دے کئے وچ کائنی فرمائے